محمد دے نیڑے نہ بیٹھی محمد دے کول نہ رہی ارے تو ویکھے نا میرے تے احسان کیتا ہے میرا تو محسن ہے جدو میں بھلی چکی آواں گی میں شہر تینوں ضرور مل کے آواں گی مینوں تو اپنا نام بھی دسنا اپنا تھان ٹھکانا بھی دسنا تے آقا سونا محمد کہہ رہا ماں مینوں اپنا نا تھان ٹھکانا میرے کولوں نہ پوچھ ماں کھڑے پہ گئی ضد کر گئی میں تیرا نام ضرور پوچھنا ہے میں تیرے طرح اللہ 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 میں تیرا تھان ٹھکانا ضرور پوچھنا ہے ماں نو فرما دینے لی اماں جدے متعلق مینوں روک دی پئی سا میں تا اوہی ہاں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اچھا تو محمد تینوں محمد آندے نے تے یہ تیرا چہرہ ویکھا جے تیرا چہرہ ویکھا اللہ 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 یہ تھے چوٹ فراڈ پھبدا ہی نہیں اللہ اللہ یہ چہرہ اے ہو جی ہے ارے قد کاٹھ بلتر بناوٹ ختم ہو گئی ساری سونے تے سجاوٹ مصور نے بس التہا کر سٹی ایسی ریج دے نال تصویر کٹی ہو سینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اغفر ورحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم یا قاضی الحاجات اقض حاجاتنا اللہم یا شافی الامراض اشفی امراضنا الہ العالمین بیمارانو شفا عطا فرما اللہ کریم مسلمانہ دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما اے میرے اللہ کریم تو ساڑا مشکل کشائے مولا ساڑیاں مشکل آسان فرما اللہ ساڑیاں مصیبتاں دور فرما مولا کریم ساڑیاں پریشانیاں دور فرما اللہ سونے آسا سارے آندیاں ساریاں جائز حاجات پوریاں فرما مولا کریم سب دیاں تمنا مارزواں قبول فرما اللہ سب دیاں آسا مراداں پوریاں فرما اے میرے اللہ کریم جنہ نے سجایا ہے سٹیج لگایا ہے سجایا ہے اللہ جنہ دامے در میں سکھنے اللہ حصہ پایا ہے اللہ سب دے گرہ بارا اندر برکتیں برکتہ عطا فرما اللہ جنہ جوانا نے محنتاں کیتیاں مولا انہاں جوانا دی جوانی چ برکتیں برکتہ عطا فرما مولا جنہ نے سنیا ہے اللہ جنہ نے سنایا ہے اللہ سب دے گھراں باراں اندر برکتیں برکتاں عطا فرما یا اللہ کریم اس پنڈ دے اتے اپنی رحمتاں تے برکتاں دے چھٹے پا یا اللہ انہاں دیاں زمیناں تے فصلاں دے اندر برکتیں برکتاں عطا فرما یا اللہ چپ کر گئے نے اللہ انہاں نو اچھی آمین آکھن دی وی توفیق عطا فرما یا اللہ کریم جنہ دے ماں باپ فوت ہو گئے مولا انہ دے ماں باپ نو اللہ مقام عطا فرما یا اللہ میرے ماں پہ بھی دنیا تو ٹر گئے اللہ میرے ماں پیانو بھی جنت الفردوس اندر جگہ عطا فرما یا اللہ جدو اسی بھی فوت ہو یہ مولا کلمہ نصیب فرما اللہ قبر دے عذابان دے کلو بچا اللہ حشر دے دیاڑے نبی دا ساتھ نصیب فرما یا اللہ کریم ساڑے کاروبار چ برکتیں برکتہ عطا فرما یا اللہ جڑے مقروض نے مولا انہاں نو قرض تو خلاصی عطا فرما یا اللہ مکہ مدینے دی زیارت نصیب فرما اللہ مکہ مدینے نو اکھاں نال ویکھن دی توفیق عطا فرما یا اللہ کریم جڑی میری ماں بہن اولاد کولو گود خالی اللہ او دی اولاد نال گود ہری بری فرما اللہ سونیا بے اولادیاں نو اولاد صالح تے پاک عطا فرما اللہ جی جنہاں نو اولاداں دتیاں مولا
انہاں نو اپنے ماں باپ دا متیو فرما بردار بنا اللہ سونے جو سنیا ہے جو سنایا ہے اپنی بارگاہ دی اندر قبول تے منظور فرما ربنا آتنا من لدنک رحمہ انک انت الوہاب ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اج دے پروگرام دی سی ڈی سبحان اسلامک سی ڈی سینٹر چاہ میراں لاہور تو مل سکدی ہیں۔